دنیا دے کسے چمچے تے درندے دا ڈر اپنے دل اندر پیدا نہیں کیتا بندہ دنیا تو کدو تک ڈردا رہے دنیا دے درندیاں تو کدو تک ڈردا رہے دنیا دے کتیاں کولوں کدو تک ڈردا رہے دنیا دے بغیرتاں کولوں کدو تک ڈردا رہے رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا جس دل اندر جس سینے دی اندر جس جسم اندر جس دماغ اندر ایک کائنات دے رب دا ڈر موجود ہووے وہ دنیا دے بھوتاں کول نہیں ڈریا کردا وہ دنیا دے بغیرتاں کول نہیں ڈریا کردا انشاءاللہ جدوں تک اس کائنات تے اسلام دا نام لین والے زندہ رہن گے ادوں تک نہ بغیرتاں دا مقابلہ ہوندا رہے گا ادوں تک درندیاں دا مقابلہ ہوندا رہے گا انشاءاللہ ادوں تک جت کائنات دا رب عطا کرے گا تے صرف متقین لوگاں نوں عطا کرے گا باقی رہ گیا مسئلہ دنیا دیاں ماراں دا باقی رہ گیا مسئلہ دنیا دیاں تکلیفاں دا باقی رہ گیا مسئلہ دنیا تے ماراں کھان دا اللہ فرماتے نے وقوا ایبا اترابا حقائی کبا آنابا فرمایا انج دا بندہ جڑا دنیا تے مارا کھا کر کے تکلیفاں برداشت کر کے جب میرے سامنے آئے گا اللہ فرمائے گا دسو میرا بندہ دنیا تے تینوں کنے کنے دکھ دیتا اللہ کرے گا اللہ بڑے دکھ دنیا تے دیکھ کر کے آیا ہوا میرا مالک فرمائے گا اس بندے کو ذرا جنت ایک نظارہ تے کروا کے دکھاؤ نا فرشتے جنت دا دروازہ کھولن گے جنت دا گیٹ کھولن گے بندہ جنت دے اندر ایک نظر مارے گا فرشتے واپس لے کر کے آنے گے اللہ پوچھے گا دسو میرا بندہ دنیا تے تکلیفاں کنیاں کوائیاں سان یہ بندہ زبان چو کہے گا آسمانہ دیا ربا جنت تے ایک نظر پان دی دے کہ مینوں دنیا دے سارے دکھ ہنجی بھول گئے میں ایک نظر پئیے تیری جنت تے دنیا دے سارے دکھ بھول گئے حضرات تیزی وقار میں اللہ دی قسم اٹھا کر کے کہنا یہ جو کچھ بھی ہے دنیا دی درندگی ہے دنیا دی لڑائی ہے دنیا دا جھگڑا ہے سانو کوئی پرواہ نہیں نہ باتاں دی ہاں ہاں میں لڑیا ہوندا کسے دی عزت تے ڈاکا مار کے وہ مینوں شرم آندی میں لڑیا ہوندا کسے دی دھی بہن نوں چھیڑ کے مینوں ڈر ہوندا وہ میں لڑیا ہوندا کسے دا جنازہ کسے دی چوری کر کے مینوں پکڑیا جاندا میں لڑیا ہوندا کسے دی ڈکیتی کر کے مینوں پکڑیا ہوندا ڈکیت کھلے پھرن چور کھلے پھرن بغیرت کھلے پھرن توحید دا اعلان کرنے والیاں نوں کیوں پکڑیا جاندے مینوں رب کعبہ دی قسم ہے منبر تے کھلو کر کے وضو کہندا پیا جنی دیر تک اس کتے نوں جیل دیاں سلاخاں دے پیچھے بند نہیں کیتا جائے گا میں اپنے سر تے کفن بن کے اس کتے دے پیچھے رہا گا انشاءاللہ ڈر نہیں لگدا نہ کتیاں کولوں جمعے چنارا نہیں جمعے چنارا نہیں جمعے چنارا نہیں لگے گا ہجے میں ہے بولن والا انشاءاللہ ہجے رب نے مینوں طاقت دیتی ہے میں بول سکنا میں لڑ سکنا الحمدللہ اسا دونوں بھراواں لڑ کے اسا 10 کتیاں دا مقابلہ کیتا ہے رب نے سانو 10 تے بھاری کیتا ہے انشاءاللہ جنی دیر تک زندہ رہاں گے اسی اللہ دی توحید دا اعلان کرتے رہاں انشاءاللہ ایک چوری نہیں کیتی ظالمو کسے دی عزت نو نہیں چھیڑیا رب دا دین بیان کیتا ہے اسی اپنے ملک دی رب دا دین بیان نہیں کر سکتے کوئی یہودی آ کے پکڑے کہ تا پھر کیوں نہ دین بھی بیان کریے کہ مسلمان سانو آ کر کے پکڑن ہے کوئی کہ مسلمانوں نو حیا کرنا چاہیے اگر سانو پکڑنا ہے تو پھر جاؤ یہودی لے کر کے آؤ غیر مسلم لے کر کے آؤ پھر سانو پکڑن ساڈے وچوں پیدا ہون والے کلمہ پڑھن والے اسلام دا نام لین والے سانو ہتکڑیاں لگان واسطے کیوں آ جاندے نے اللہ دی قسم اٹھا کر کے کہنا جڑا رب دے دین دی تبلیغ دی خاطر ساڈے سامنے آئے گا ساڈا پکا دشمن ہوئے گا
ساڈے نال تو جو ہویا ہویا انشاءاللہ جنی دیر تک کو کتا زندہ رہے گا چین نڑو بھی نہیں سو سکے گا انشاءاللہ. جڑے درندے کتیوں دے نال سن وہ بھی کتے نہیں سو سکن گے انشاءاللہ. اللہ اسی تے رب دی جنت دی خاطر کر دے پیا. سانو انہاں کتیاں دی لوڑ کوئی نہیں, انہاں بغیرتاں نال سانو کوئی تعلق نہیں. اسی تے اللہ دے دین دی خاطر لڑنے اور لڑتے رہاں گے انشاءاللہ.